بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے میں اپنے مرشد خانے دی تھوڑی جہی شاعری جیہڑی ہے، چند شعر پیش کراں گا۔ تے اج بہت سارے مہمان میرے بیٹھے نیں، دوجا ٹھٹھہ سکندر توں جنید ملک صاحب وی بیٹھے نیں تے آہ ٹھٹھے کھوکھراں دے توں وی احمد ملک صاحب بیٹھے نیں۔ اکرم قادری صاحب، ایہہ جیہڑے ارشاد جگ صاحب نیں تے انور صاحب نیں، ایہناں نوں بڑا اپنے نال ڈھو کے باہندے ہو۔ ایہہ شاعر نیں، تہاڈے نال کوئی وڈے شاعر نیں؟ ایہہ دوویں شاگرد نیں میرے تے انشاءاللہ شاعری ایہہ وی بڑی خوبصورت کردے نیں۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ تے میں چند شعر اپنے مرشد خانے دی یاد دے وچ پیش جی، بسم اللہ کرو جی، بسم اللہ کرو۔ لکھ ہزار سلام میں دربار شریف سرکار نوں کرنا۔ واہ جی واہ۔ لکھ ہزار سلام میں دربار شریف سرکار نوں کرنا، تے جنہاں میرے تے کرم کمائے ہوئے نیں۔ واہ جی واہ۔ میں شکر گزار ہاں سوہنیا سائیاں دا۔ واہ جی واہ۔ جنہاں میرے ورگے کملے جھلے وی گل نال لائے ہوئے نیں۔ واہ جی واہ۔ معرفت دا سبق وی سانوں سوہنیا دسیا۔ واہ جی واہ۔ تے نالے عشق دے سبق پڑھائے ہوئے نیں۔ واہ جی واہ۔ میں اس قابل بالکل کوئی نہ، مینوں رنگ سوہنے سرکار نے لائے ہوئے نیں۔ واہ جی واہ۔ اکرم قادری، ساڈی قدر وی سوہنا یار ہی جاندا اے۔ واہ جی واہ۔ تے دو جگ وچ سوہنے سرکار نے ساڈے قدر بنائے ہوئے نیں۔ سبحان اللہ، سبحان۔